محمد ہدایت دا صحابہ اس دتارے ہیں۔ محمد ہدایت دا صحابہ اس دتارے ہیں۔ محمد ہدایت دا صحابہ اس دتارے ہیں۔ بنا چنتے ستاریاں دے بڑے مشکل گزارے ہیں۔ محمد ہدایت دا صحابہ اس دتارے ہیں۔ بنا چنتے ستاریاں دے بڑے مشکل گزارے ہیں۔ کوئی پنج تل دی گل کر دے، کوئی 12 72 دی، کوئی پنج تل دی گل کر دے، کوئی 12 72 دی۔ قرآن عہدِ صحابہ محترم سارے دے سارے ہیں۔ محمد ہدایت دا صحابہ اس دتارے ہیں۔ بنا چنتے ستاریاں دے بڑے مشکل گزارے ہیں۔ محمد ہدایت دا صحابہ اس دتارے ہیں۔ ہے رب راضی صحابہ تے، صحابہ رب تے راضی ہیں۔ ہے رب راضی صحابہ تے، صحابہ رب تے راضی ہیں۔ میری اس گل دے دعوے تے گواہ قرآن دے پارے ہیں۔ محمد ہدایت دا صحابہ اس دتارے ہیں۔ بنا چنتے ستاریاں دے بڑے مشکل گزارے ہیں۔ محمد ہدایت دا صحابہ اس دتارے ہیں۔ صحابہ نو جڑا ود گٹ علاوے او حرامی ہے۔ صحابہ نو جڑا ود گٹ علاوے او حرامی ہے۔ حرامی نو جڑے آکھن حلالی او بیچارے ہیں۔ محمد ہدایت دا صحابہ اس دتارے ہیں۔ بنا چنتے ستاریاں دے بڑے مشکل گزارے ہیں۔ محمد ہدایت دا صحابہ اس دتارے ہیں۔ تو رکھ روزے تے اکھ ارشد، تینو ہووے سپک ارشد۔ تو رکھ روزے تے اکھ ارشد، تینو ہووے سپک ارشد۔ ستے ہن نال جو سیندے، او سنگتی کتنے پیارے ہیں۔
محمد چاں ہدایت دا صحابہ اس دے تارے ہیں بنا چن تے ستاریاں دے بڑے مشکل گزارے ہیں محمد چاں ہدایت دا صحابہ اس دے تارے ہیں بنا چن تے ستاریاں دے بڑے مشکل گزارے ہیں